جیڑی ٹینشن تے پریشانی تینوں لگی ہے نا کہ ایک کربلا دو شہزادیاں دی جنگ سی تے حصول اقتدار دی جنگ سی، تینوں پتہ ہی کوئی نہیں، اے تے او کرانا ہے جدو جمعہ تے ادو اللہ دے نبی نے مور لائی، اے بادشاہ پیدا ہویا ہے۔ سیدہ مانا قرآن دی بولی وچ میں جمعہ وضاحت کر چکا دی، قرآن مجید دے 12ویں سپارے دے مطابق سیدہ مانا بادشاہ جڑا قرآن نے کیتا ہے۔ جینو نبی بادشاہ آکھے انہوں کسے اور کو بادشاہ کو آن دی لوڑ ہے وے نہیں، گل سمجھے؟ جیڑا آپ بادشاہ ہے انہیں کڑے اقتدار واسطے کربلا جانا ہے؟ ایک تیا گل سن لو۔ دوسری بڑی ہی قابل توجہ ہے جی، سید تے میں مسئلہ تو انہوں پوچھن لگا جنہوں نے آندہ ہے اور یقیناً آندہ ہے اکثر ساتھیوں نے، تاں پوچھن لگا بھی تاکہ گل میں سواد پیدا ہوئے، کوئی امتحان لینا مقصد نہیں۔ سید نو تے مسجد نو زکوٰۃ حلال ہے؟ بولو۔ مسجد نو بھی تے سید نو بھی، لیکن جڑا مسجد دا امام ہوئے سید نہ ہوئے تے ہوئے غیر نصاب، تسی نہ بولیو میں دسنا کہ غلط نہ دس چڑھیو، پھر مرزا صفدر صاحب علی گل آ جانی ہے جی۔ میرے بھائی نے نا بڑے شہزادے تے یہ خیال رکھیو، امام نو زکوٰۃ لگ جاندی ہے جے سید بھی نہ ہوئے صاحب نصاب بھی۔ امام مسجد ہے مگر مستحق ہے زکوٰۃ، بولو، مگر جینو نبی سید فرما دے نا او دے بوئے بیٹھی ہوئی فضا تے بھی زکوٰۃ نہیں تے لگ دی۔ ہاشمی خاندان دے نوکر تے بھی زکوٰۃ حرام جے۔ جینو دنیا دا کوئی بندہ مال دے بھی تے دا دینا حرام ہویا، تو تے میں او دا کی خیال کر سکنے الا المودۃ فی القربہ، قرابت داران دا خیال رکھیو۔ اللہ جی سمجھ نہیں آئی زکوٰۃ حرام، صدقہ حرام، بھول بھلیکھے باہروں کوئی صدقے دی شے آئی مال غنیمت وچ رکھن واسطے تے بچپن سی نا، جلدی نال صاحبزادے نے منہ چ کھجور پا لی، حضور نے انگلی پا کے باہر کڈی، فرمایا فاطمہ میرے گھر تے صدقہ حلال نہیں، پاویں چھوٹا جا بچہ بھی کیوں نہ ہوئے یہ کھا نہیں سکدا۔ مطلب کی اے تے کام ہے گداواں دا، اسی تے بادشاہ، اسی تے بادشاہ، اسی تے بولو بادشاہ ماں۔ اس گلے سانو فخر ہے اس گل تے کہ اسی بادشاہ ماں دا لڑ پھڑیا ہوا ہے۔ سبحان اللہ۔ اسی کیوں تاج پا کے تے فخر نال بہنے ہیں؟ اسی کہنا اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں۔ اسی کو عام کسے بوئے دے ملانگا، اسی حسینی ملانگا، اسی حسنی ملانگا، اسی فاطمی ملانگا، اسی حیدری ملانگا، اسی محمدی ملانگا، ساڑھے تے پانچ تن تو پاک تو بغیر گزارا ہی نہیں تے اسی صحابہ دی بھی تعظیم کرنے ہیں اور بابانگے تو حل کرنے ہیں جنہوں پانچ تن نال، اچھی بولو، جنہوں پانچ تن نال او دے کلمے دا تے جڑا چوہاں یاراں دا او جنت دا حقدار نہیں، اے عقیدہ ساڈا۔